اللہ دے بندیو مولوی قبر چ نہیں جانا جے نہ 2 نمبر پیڑا نہیں جانا جے قبر وچ بھی زہرا دے بابے ہونا ہے تے حشر والدن بھی مصطفیٰ نے شفاعت کرنی اے مولوی تا بھی ٹکرن کھا دیتی بدے صرف ٹکر روٹی ہے مولوی بندے دا پتر بن جائے ساڑھے ملک میں فرقہ واریت رنگ دی نہیں ہر پاس حضور نے غلام نظر آئے صحابہ دے غلام تے اہل بیت دے غلام نظر آئے کہ میں حدیثہ پڑھی ہیں جڑی میں پڑھتا پہ ہوں پڑھ دے سارے آج مولوی تو دا لال ہے ہمیں میرے نال دے جمعہ کے ہوں مشکات دی حدیث صفحہ نمبر 3-4 ہے نبی کریم نے فرمایا قیامت علیہ دے حاضر خطیبہ دے مولویوں دے بوچ بالجام من النار یوم القیامہ جہنم دی اگ دی لغام بنا کر دیتی جائے صحابہ اس کی تصوریت تقریر کرنے والے مفتی خطیب فرمایا ہاں جس مولوی نے پتہ ہوگا کہ سچی گل انجے حقیقت انجے لیکن وہ اپنے ڈھڑ دی خاطر مول دی خاطر سچی گل نو چھپا دے گا اس خطیب دے منہ وچ جہنم دوزخ دی اگ دا کڑیاڑا بنا کے جنہیں کھوتیاں گھوڑیاں چڑھے ہوندے ہیں چڑھے ہو جائے کنے دا ٹکر کھائیں گا کنے دا ڈھڑ پاڑے گا ہر تو مرنا ہی نا کی جواب دینے کا رسول اللہ نو کہ میرے دین نال غداری کیتی ہے میری عظمت نو چھپاندہ رہا میرے علم دی گل چھپاندہ رہا تو کی جواب دیں گے تھے آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے پھر نہ مانے گے قیامت میں اگر مانگ آج میری ویر ٹائم ہے آج ویڑے آج وقت ہے سرکار دی غلامی دا پھٹا گلج پال ہے دنیا بھی چنگی ہو جائے گی قبر بھی سونی ہو جائے گی حشر بھی سونی ہو جائے گی بڑے دھیان نہ اگلی گل سننی ہے نبی پاک صحابہ دا کی عقیدہ ہے صحیح مسلم شریف جلد نمبر 2 صفحہ 390 ورکے دا سجا پاسا تے پہلی لین اولی بولو لینا نہیں انہوں میں رسمی ہے بول دا چھڑو اللہ جھوٹیا در عبدی میرے کریم آقا امام الانبیاء تاجدار ختم نبوت علیہ السلام نے فجر دی نماز پڑھائی میں قربان جاما ان جنیاں تو جنہوں میرے آقا دے پچھے نماز پڑھن دا موقع ملے آئی لجپال نبی تاجدار ختم نبوت علیہ السلام امامت مسلط کھڑے ہو گئے صحابہ پاک نے صفحہ بنا لئے فجر دی نماز میرے کریم آقا نے پڑھائی فجر دی نماز پڑھان تو بعد لجپال نبی امت غم خاد نبی تاجدار ختم نبوت منبر تے بے جاندے نے آپ نے تقریر فرمائی پھر زور دی نماز دا وقت آ گیا آپ نے زور دی نماز پڑھائی پھر منبر پاک تے بیٹھ گئے پھر عصر دی نماز دا وقت آ گیا پھر عصر دی نماز پڑھائی پھر سرکار منبر تے بیٹھ گئے پھر جناب مغرب دی نماز دا وقت آیا مغرب دی نماز پڑھائی پھر سرکار منبر تے بیٹھ گئے عشاء دی نماز دا ٹائم آیا بھی کریم آقا عشاء دی نماز پڑھائی پھر اپنے گھر تشریف لے گئے حضرت عمر بن اختب انصاری فرماندے نے اور ضلع جنگ دی سرزمین تے رہنے والی ہوں سلطان باہودی نگری وچ رہنے والی ہوں میرے کریم آقا امام الانبیاء نے صبح تو لے کے شام تک کی بیان فرمایا کتنی گلاں کیتیاں کتنی گفتگو فرمائی فرمایا ما کان وما یکون فرمایا لوگوں جو کچھ ہو گیا سی سونے نے وہ بھی بیان کر دیتا جو کچھ ہونے والا سی مصطفیٰ نے وہ بھی بیان فرما دیتا